ليبلوكم أيكم أحسن عملا نسلم ونصلي على سيد الكائنات شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له وقريبنا وكريمنا ورحيمنا وعظيمنا محمد عبد الله ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم تسليما وتكريما وتعظيما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد صل على برسالة محمد صل على بإدارة محمد صل على بصدارة محمد صل على بزيارة محمد صل على بقيادة محمد اللهم صل على محمد بعبادة محمد برياضة محمد بتلاوة محمد بسخاوة محمد بإمامة محمد
صلی علی محمد بدیانت محمد بعظامت محمد بنظامت محمد بامامت محمد صلی علی باعلان محمد ایمان محمد عنوان محمد بیان محمد قلب جنان لسان محمد صلی علی فرقان برہان قرآن محمد صلی علی آن شان بیان محمد اللہم صلی علی محمد بکتف محمد بصدر محمد بعدل محمد بصدل محمد بعذر محمد بنظر محمد بحضر محمد بسفر محمد بقدر محمد بأجر محمد بعجب محمد بخلوت محمد بجلوت محمد بجلال جمال کمال اقبال یعول معال صدق مکان محمد اللہم صلی علی محمد امین محمد جبین محمد حسین محمد نظیم محمد وسیم کریم عظیم یتیم محمد اللہم صلی علی محمد بحسن جمال محمد بحسن کمال محمد بحسن اقبال محمد بحسن قال محمد بحسن حال محمد بحسن حول محمد بحسن قیل محمد بحسن قول محمد بحسن وقالت محمد بحسن عدالت محمد بحسن نزاکت محمد بحسن صداقت محمد بحسن شرافت محمد بحسن عظامت محمد عظامت محمد صلی علی بحسن عظامت محمد صلی علی بحسن صدیق محمد بحسن رفیق محمد بحسن شفیق محمد صلی علی بحسن عرفاق محمد صلی علی بحسن اعلان محمد بحسن بیان محمد صلی علی محمد وعلا آل محمد اللہم صلی علی محمد صلی علی بعظمت محمد بنظمت محمد بنغمت محمد بحشمت محمد برفعت محمد صلی علی بجلالت محمد بجمالت محمد بکمالت محمد صلی علی بتجمل محمد صلی علی بتکمل محمد صلی علی بتنور محمد صلی علی بتصور محمد اللہم صلی علی محمد وعلا آل محمد وجلال محمد وکمال محمد واقبال محمد صلی علی بحال محمد صلی علی باحوال محمد صلی علی اکمل اجمل اجدر اکبر اظہر اجدر اسعد اشرف اظرف محمد اللہم صلی علی محمد وعلا آل محمد وحال محمد صلی علی محمد نبی محمد تقی محمد ولی جلی علی محمد دلیل خلیل امین حسین جمیل محمد اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم ثم صلی علیہ قابل صد احترام عزیزان گرامی قدر ذی قدر علماء کرام حاضرین سامعین مسلمین مخلصین
موحدین حضرات السلام علیکم۔ برادر محترم بھائی محمد آصف صاحب دے والد گرامی قدر کی رحلت، انتقال اور وفات دے سلسلے دے اندر اج دا یہ جتنا پروگرام قرآن و سنت کی محفل کا انعقاد، واز کرنا، واز سننا، اتنے تھوڑا ساڈا بیٹھنا، میری دعا ہے کہ اللہ اس سب عمل کا ثواب اور اجر ساڈے انہاں بزرگاں نوں عطا فرما دے، اللہ انہاں دی آخرت دی منزل آسان فرما دے، اللہ پسماندگان نوں صبر جمیل عطا فرماوے، اللہ ساڈے بزرگوار نوں اپنے جوار رحمت کے اندر جگہ نصیب فرمائے۔ مختصر وقت دی قلت کے پیش نظر دو چار کلمات اور معروضات تہاڈی خدمت کے اندر پیش کرنے کا ارادہ ہے۔ دعا ہے کہ اللہ میری اور تہاڈی حاضری نو اللہ قبولیت کا شرف عطا فرما دے گے۔ مسئلہ یہ ہے کہ اس دنیا دے جہان وچ آون والا انسان جدوں ہوش اور حواس دی زندگی وچ قدم رکھدا ہے، اس دے دل دی تمنا اور تڑپ یہ ہوتی ہے کہ اس زندگی دے خاتمے تو بعد اللہ میرا مکان اور میرا ٹھکانہ جنت وچ بناوے۔ یہ ہر مسلمان دی خواہش ہوتی ہے، ہر مسلمان دی خواہش ہوتی ہے کہ اللہ دنیا دی زندگی دکھی سکھی گزر جانی ہے، دنیا دے حالات وچوں میں گزر کے جدوں تیرے دربار وچ پہنچا تو میرا فیصلہ اللہ اے ہوئے کہ میں بجائے جہنم دے سدھا جنت وچ جان والا بن جاواں۔ جنت وچ جدوں بندہ جان دی دل وچ طلب رکھتا ہے، خواہش رکھتا ہے، ذوق رکھتا ہے، شوق رکھتا ہے، اس واسطے پھر اللہ پاک نے جڑی شرط لائی ہے دنیا دے اندر، اگر وہ شرط تے بندہ پورا اتر آوے تو او دے مرن دی دیر ہے، جنت وچ داخل ہون دی کوئی دیر ہوئے۔ کیا خیال ہے؟ گل سمجھ آتی پئی ہے؟ سارے بزرگ کرو اے تھوڑا جا کے ہو، پچھلی جگہ خالی کر دو، پیچھے بعد بندے آندے نہ آخر چنہ نو مشکل پیش آتی، یہ جگہ جڑی خالی ہے نا یہ جگہ پر کر دو، پچھلی دروازے یہ جگہ خالی کر دو، سیڈہ تے بیٹھ دیو، دروازے بالکل خالی کر دیو، کوئی بندہ بعد جاوے اسا پریشانی نہ ہو۔ جزاک اللہ، اللہ تو انہوں اجر عظیم عطا فرماوے۔ نہایت ہی توجہ نال میری بات سن سو، انشاءاللہ فائدہ ہو سی۔ اگر کوئی بندہ اس دنیا دی زندگی وچ اے طلب تے تڑپ رکھدا ہے کہ مرن تو بعد میرا ٹکانہ تے میرا مکان تے میرا مقام تے میری منزل تے میرا گھر جنت وچ ہوے، اللہ پاک نے دنیا دے اندر فیصلہ کر دیتا ہے کہ اگر جنت وچ بندہ جانا چاہتا ہے تو وہ بندہ دو کام کرے۔ کتنے کام کرے؟ تو کم بندہ کر کے دنیا تو آوے تو وہ بندہ مرسی تو دا جنت کے دروازہ پہلے ہی کھلا پہ ہو سی، وہ دی انتظار ہو سی جنت۔ ایک کم یہ ہے کہ عبادت اپنے اللہ دی کر تے خدمت اپنے والدین دی کر۔ یہ سوکھا کم کے کوئی نہ، عبادت بندہ کس دی کرے؟ اللہ تا عبادت میرے علاوہ کسے دی کرن دی گنجائش قطعاً کوئی نہیں۔ عبادت میں اپنا حق بنائے تے خدمت میں تیرے والدین دا حق بنائے۔ یہ میرا حق مار سے تائیں تباہ تے برباد ہو ویسے، یہ اپنے والدین دا حق مارے ہو تاں بھی تباہ تے برباد ہو ویسے۔ اللہ پاک نے اے
دوویں مسئلے ایک ہی جگہ تے بیان کیتے قرآن پاک وچ اپنی عبادت دا ذکر جتھے کیتا ہے اوتھے تیرے والدین دا ذکر بھی نال کیتا ہے اللہ جیویں اللہ دی عبادت تیرے اوتے فرض ہے ایویں تیرے والدین دی تیرے اوتے خدمت کرنا بھی بولو بھائی سوتے تو نہیں پڑے تسے جاگ رہے ہو جڑے بندے جاگدے پے میرے نال صحیح معنی وچ جاگ کے جواب دے رہے ہیں عبادت دی اللہ دی ساڈے اوتے فرض ہے اور اپنے والدین دی خدمت کرنا بھی ساڈے اوتے فرض ہے یہ دو فریضے ادا کرن والا بندہ کدے جہنم نہیں جا سکدا جیڑا بندہ جہنم جاسی انہاں دو فرضاں وچ کوئی نہ کوئی کمی آئی ہو سی کوئی نہ کوئی کوتاہی آئی ہو سی کوئی نہ کوئی غفلت آئی ہو سی تا بندہ جہنم میں جاسی اگر اے دو شرطاں بندہ پوریاں کر کے جاوے جب قیامت تے بندہ اللہ دے دربار وچ پہنچی تے اللہ پاک فرشتیاں نوں آکسی اینو سیدھا بہشت برینے چ اپنے کندھیاں تے سوار کر کے لے جاؤ اینو ایتھے اج کھڑا ہون دی بھی گنجائش نہیں اے بغیر حساب دے جنت چلے جاؤ تا اللہ پاک نے ان دو چیزاں دا کٹھا ذکر کیتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ سورہ بنی اسرائیل 15واں پارہ ایک گھرہ میں قرآن پاک کھولیا کرو قرآن پاک کھول کے پڑھن واسطے آیا ہے یہ ساڑی زندگی دا دستور بڑھ کے آیا ہے یہ ساڑی حیات دا منشور بڑھ کے آیا ہے یہ دے کل فائدہ اٹھایا کرو اصل تو سا غلاف چاڑ کے الماری وچ بند تک کر لیندے ہیں مگر اس قرآن نو کدے کھولن دی تکلیف بولو بولو نہیں کی تھی جاگ دے پہ ہو ایک بندے دی دعوت کی تھی بندے حافظ صاحب دی کہ حافظ صاحب نیک بندہ ہے انہوں روٹی کھواندے ہیں جاؤ یار اس کی دعوت کر کے لے جاؤ حافظ صاحب کی دعوت ہو گئی حافظ صاحب آکے گھر بیٹھا ہے کھانا شانا کھاتا اسے جگہ تے میزبانہ دے پیسے بھی پائے ہوئے رہا جی میں پکھا چلے تے پیسے اٹھے حافظ صاحب دی نظر پہ گئی ہے تو پیسے اٹھتے پائے 1000 والے نوٹ 500 والے نوٹ حافظ صاحب نے پیسے کٹھے کر کے جمع کر کے انہاں دا قرآن پاک اسے بیٹھا کے پہا انہوں کھول کے ہوتے ویچ رکھے دعوت ختم ہو گئی حافظ صاحب چلے گیا دوسرے دن میزبان نو دا بیٹا دے ابا میں بیٹھا کے پیسے رکھے ہم کہ وہ مل دے وہ نہیں پر مل دے وہ ساتھ ہے ہو تو ساتھی بیٹھا کے کوئی نہیں آیا استاد کا لائے کھانا کھاتا ہے ساتھی دعوتی کھا گئے حافظ صاحب ہونا انہاں کے وقت پاک کی وے کہ چوری بھی اسے حافظی کی تھی اور بندہ جو کوئی نہیں آیا انہاں حافظ صاحب نے بول چالی ختم کر دیتی سلام دعائی ختم کر دیتی سال گزر گیا سال تو بعد وقت انہاں نے دل کیتا کہ دعوت پکاؤنی چاہی دیئے تھے کسے بندے نو بلاونا چاہی دے اور کس نو بلاوا انہاں کہ اسے حافظ صاحب نو بلاؤ کس نو بلاؤ اسے حافظ صاحب نو بلاؤ تاکہ وہ دے کلو جڑے پیسے چوری کر گئے وہ بھی حساب پھرنا تے اتھے پہ کے سارا معاملہ بھی کریگا کر دے حافظ صاحب آ گیا حافظ صاحب روٹی کھاندے ہیں محسوس کر گیا کہ میزبانہ دا وہ رویہ میرے نال نہیں جڑا پہلے ہوتا وہ محبت ہی کوئی نہیں وہ پیار والی گلاں حافظ صاحب آکھن لگا ناراض نہ ہو وہ روٹی تو تھوڑی میں کھاندا پیا مگر یہ ہے کہ تھوڑے لہجے وچ مینوں وہ محبت نظر نہیں آتی انہاں کہ حافظ صاحب گل تھوڑی اپنی جگہ تے 100% ٹھیک ہے پچھلے سال تانوں بلایا ہاتھ ساڈے اسے بیٹھا کہ جو پیسے چوری ہو گئے تے تواڈے علاوہ ایتھوں بندہ ہی کوئی نہیں ہے تساں چوری وہ کیتی حافظ صاحب آکھے میں ہی کیتی حافظ صاحب نے کہا میں چوری کی تھی حافظ صاحب رومن لگ گیا انہاں کہ حافظ صاحب بندے کو غلطی ہو ویندی ہے بندے کو غلطی ہو ویندی ہے رومن دی ضرورت نہیں اساں تو معاف کر دیندے ہیں حافظ صاحب آکھے میں اپنی چوری تے نہیں پیا روندا
میں تھوڑی بدقسمتی کروں گا۔ انہاں کہ او کیویں؟ حافظ صاحب کہ اے جڑا الماری وچ قرآن پاک تسا رکھے ہوئے جڑا پچھلے سال پہ او پہ ہے، انہاں کہ جی پہ ہے، آ کے جاؤ کھولو اس کو۔ جدو انہاں کھولیا اوہی پیسے انہاں دے اسی طرح قرآن پاک جدو قرآن پاک کی جو پیسے نکلے، حافظ صاحب کہتا ہے میں تھوڑی بدبختی تے بدقسمتی تے روتا پیا کہ 365 دن گزر گئے ہیں جے تساں قرآن نو کھول کے پڑھیا ہوئے ہاں تو پیسے تواڈے وچ پئے ہن، تانوں مینوں چور آکھن دی ضرورت کوئی نہ ہے۔ میں اتنا چور نہیں جتنا رب دے تساں چور ہو کہ قرآن تواڈے گھر وچ پیا ہے 365 دناں وچ ایک دن بھی تانوں توفیق نہیں ہوئی کہ رب دے قرآن کو کھول کے پڑھ لو۔ کتنی بڑی بدبختی ہے کہ قرآن پاک سارے گھروں میں موجود ہے، ساری مساجد میں موجود ہے، مدارس میں موجود ہے، دفتر میں لوگ برکت واسطے رکھ کے بیٹھے مگر کھول کے پڑھن دی توفیق تا میں تو سورت دا حوالہ دیتا ہے، سپارے دا حوالہ دیتا ہے تاکہ تساں گھر والی کے قرآن پاک کے انہاں آیات کو پڑھ کے تے معنی تے مطلب ویکھ لو کہ میں جو کچھ تانوں آکھ رہا اے قرآن کے مطابق ہے یا نہیں ہے، اے فیصلہ گھر جا کے کر لو۔ اللہ قرآن وچ پیادا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک فرماندے نے میں فیصلہ کر رہا، اے میرا فیصلہ اے میں قانون بنائے، اے میں ضابطہ تے دستور بنائے، اے شرطاں میں تانوں لا کے پہ دسیندا، اے 2 شرطاں نے انہاں نوں پورا کر لو۔ پہلی شرط سن لو وَقَضَىٰ رَبُّكَ، تواڈے رب نے فیصلہ کیتا ہے تواڈے بارے، بندے دے رب نے فیصلہ کیتا اپنے بندے دے بارے۔ اللہ بندے دے بارے کے فیصلہ کیتا ہی اللہ فرماندا ہے میرا فیصلہ ہے اللہ تعبدوا الا ایاہ۔ پہلا فیصلہ یہ کیتا ہے کہ بندہ بھی میرا ہوئے تے جدا جھکے تا جھکے بھی میرے کے، بندہ بھی میرا تے عبادت بھی میری، انسان بھی میرا عبادت بھی میری، مخلوق بھی میری عبادت بھی میری، مخلوق بھی میری عبادت بھی میری، مخلوق بھی میری ریاست بھی میری۔ اللہ پاک فرماندا ہے جدوں تانوں پیدا کرن والا میں تا عبادت میری کیتی کرو، جدا رزق دے والا میں عبادت میری کیتی کرو، او جدوں تانوں نفع نقصان دے والا میں عبادت میری کیتی کرو، او جدا بیمار ہوے تے اس بیماری میں شفا دے والا میں اللہ شفا دے والا اللہ۔ ہاں ایویں نہیں قرآن پڑھ کے دساں، حافظ صاحب انشاءاللہ گواہی دے سن کے میں قرآن وچوں مسئلہ بیان کر رہا ہوں۔ یہ تمہارو پتہ نہ ہوئے آیت کس جگہ تے حافظ صاحب کو پوچھ لے گئے، پوچھ لے سنو وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ حضرت ابراہیم علیہ السلام آدھے اللہ مینوں بیمار کرن والا تو ہے تے ول بیماری تو بعد شفا دے والا لئی تو ہے، اس واسطے رزق دے والا بھی اللہ، جیڑا رزق دیندا ہے ول ذکر بھی اسے دا ہوئے۔ ان اللہ هو الرزاق ذو القوة المتین۔ اور رزق دے والی ذات ہے، وہ ذات جدوں رزق دیتا ہے ول اسے دے مطالبہ کیتا ہے فذکرونی، رزق بھی میرا کھاتے ذکر بھی میرا کر، فذکرونی اذکرکم، تو مینوں یاد رکھ۔ اللہ فرماتا ہے جے زمین تے تو یاد کر سے میں تینوں عرش برین تے یاد کر سکتا۔
تو میرے گناہگاراں وچ یاد رکھ سے میں تینوں نیکوکاراں وچ یاد رکھساں تو فرش تے یاد کر سے میں اللہ تینوں عرش تے یاد رکھساں سبحان اللہ فذکرونی اذکرکم اللہ فرماندا ہے میں فیصلہ کیتا ہے بندہ بھی میرا تے عبادت بھی میری میں فیصلہ کیتا ہے مخلوق بھی میری تے عبادت بھی میری سجدہ بھی میرا نظر بھی میری نیاز بھی میری تے نماز بھی میری تے روزہ بھی میرے واسطے حج بھی میرے واسطے صدقہ بھی میرے واسطے خیرات بھی میرے واسطے زکوٰۃ بھی میرے واسطے عطات بھی میرے واسطے حرکات بھی میرے واسطے سکنات بھی میرے واسطے یہ تیری میری گل نہیں اللہ یہ گل اپنے پیغمبر نو بھی آتا ہے اللہ فرماتا ہے اے میرا محبوب پیغمبر اللہ اکبر آقا صلی اللہ علیہ وسلم جدو نبی علیہ السلام دا نامی اسم گرامی آوے تا اللہ دے رسول فرماندے جیڑا میری امت جو میرے ہوتے درود نہ پڑے سب تو بڑا بخیل سمجھو اس بندے لو سب تو بڑا سخی ہو ہے جیڑا میرے پیغمبر دا نام سوڑ کے اللہ دے محبوب دا نام سوڑ کے سرکار مدینہ دا نام سوڑ کے تے او دی زبان وچ حرکت پیدا ہوئے تے آکھے صلی اللہ علیہ وسلم اچھا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اسوہ عالم صلی اللہ علیہ وسلم ہادی عالم صلی اللہ علیہ وسلم تو سمجھ سے ڈال نہیں پایا میرا دل کرتا ہے کہ اللہ دے نبی دا نا آوے تا وہ کوئی زبان ہی ہو جی نہ ہوئے جڑی زبان ذکر محمد تو خالی ہو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم خادم شرکت صلی اللہ علیہ وسلم داعی دعوت صلی اللہ علیہ وسلم داعی وحدت صلی اللہ علیہ وسلم داعی سنت صلی اللہ علیہ وسلم کاشف امت صلی اللہ علیہ وسلم قائد امت صلی اللہ علیہ وسلم شافی محشر صلی اللہ علیہ وسلم ساقی کوثر صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں او میرا پیغمبر اپنی زبان نال اعلان کر او میرا محبوب پیغمبر اپنی زبان نال اعلان کر او میرا حسین پیغمبر اپنی زبان نال اعلان کر او میرا ساری کائنات دا تاجدار پیغمبر اعلان کر او میرا ساری کائنات دا ناز بن کے آنے والا پیغمبر اعلان کر اپنی زبان نال اعلان کر کیڑا اعلان کرنا ایو اعلان کر جڑا میں قانون بنایا تے جڑا میں دستور بنایا کہ بندہ بھی میرا ہوئے او دی ایک ایک حرکت جڑی ہوئے او بھی میرے واسطے ہوئے ایو اعلان کر میرا پیغمبر قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ کا پیغمبر اعلان کرے اپنے زبان اللہ جی میں تو مطالبہ کی تئی میں محمد اوے اعلان کر رہا آپ صلی اللہ علیہ وسلم میں اپنی زبان نال اعلان کر رہا کیڑا اعلان ان صلاتی اے اللہ میریاں نمازاں بھی تیرے واسطے کی اللہ میریاں قربانیاں کیتیاں ہوئیاں بھی تیرے واسطے میں جانور ذبح کراں تا تیرے راضی کرن واسطے میں سجدہ کراں تا تیرے راضی کرن واسطے میں رکوع کراں تا تیرے راضی کرن واسطے میں تہجد وچ آواں تا تیرے راضی کرن واسطے میں قوم وچ آواں تا تیرے راضی کرن واسطے میں قیام وچ آواں تا تیرے راضی کرن واسطے میں التحیات وچ آواں تا تیرے راضی کرن واسطے التحیات للہ
والصلوات للہ والطیبات للہ ان صلاتی للہ نسکی للہ محیایا للہ ومماتی للہ۔ اللہ میری زندگی بھی تیرے واسطے، میری موت بھی تیرے واسطے، میری حیات بھی تیرے واسطے، میری آنات بھی تیرے واسطے، میری آیات بھی تیرے واسطے، میری عبادات بھی تیرے واسطے، میری ریاضات بھی تیرے واسطے، میری تلاوات بھی تیرے واسطے، میری سخاوات بھی تیرے واسطے۔ اللہ میری ایک ایک حالت وکالت عدالت تیرے واسطے بھی، میں جو کچھ کرنا ہے تیرے واسطے کرنا ہے۔ کیوں؟ تیرا قانون ہے کہ جڑا بندہ میرا ہے وہ دی ہر حرکت بھی میرے واسطے ہوگی۔ سبحان اللہ۔ ایسا بندے کہہ دیا اللہ دے بولو۔ آج لوگوں کو پوچھو تو لوگ آدھر میں پی پی دا، میں پی پی دا بندہ، میں کس دا بندہ؟ میں پی پی دا بندہ، کوئی آدھا میں نون دا بندہ، کوئی آدھا میں کاف دا بندہ، کوئی آدھا میں خلاں دا بندہ۔ اسا اعلان کر دے اسا کسے دا نہ، اسا اللہ دے بندے۔ ساڈا ہور کسے نال لاگت دے کا کوئی نہیں۔ ساڈا تعلق ہے اس شے نال کہ ساڈی ایک ایک وجود دی حرکت جدوں بھی ہوتی ہے اس واسطے ہوتی ہے جس ساڈا وجود بنایا ہے۔ بے شک ساڈا وجود بنانے والا کون ہے؟ پیدا کرنے والا کون ہے؟ رزق روٹی دیون والا کون ہے؟ شفا دوا دیون والا کون ہے؟ ساڈے نظام زندگی نو چلاون والا کون ہے؟ اس وقت اللہ نے فیصلہ سب تو پہلا جنا کیتا ہے کہ پہلے نمبر تے عبادت کر اپنے رب دی۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ تیرے رب دا اے اٹل فیصلہ ہے، اے دے وچ کوئی گنجائش کوئی نہیں، رلے کر دی گنجائش تا کوئی نہیں، ملاوٹ کر دی گنجائش تا کوئی نہیں۔ الا صرف اور صرف جدہ بھی کوئی عبادت دے نام دی کوئی حرکت بھی کرے تا وہ عبادت صرف تیری رب دے نام دی ہوئے، اور دے وچ کسے دا حصہ نہ ہوئے۔ اے پہلا اللہ نے فیصلہ کیتا ہے۔ اللہ فرماتا ہے اے پہلا فرض ہے، اے پہلا فریضہ ہے۔ اس وقت اللہ دے نبی فرماتے ہیں اللہ جتنیاں عبادتاں فرض کیتیاں نے انہاں وچوں سب تو بڑی عبادت ہے نماز۔ سبحان اللہ۔ اس تو بڑی عبادت کیڑی ہے؟ اے نماز بڑی عبادت ہے۔ اکثر لوگوں نے دل قیامت نماز دی سستی دی وجہ دے نال جہنم دا ایندھن بن کے بننا ہے۔ نماز نہ پڑھن دی وجہ دے نال انہاں نے جہنم دے اندر داخل ہونا ہے۔ نماز نہ پڑھن دی وجہ دے نال اللہ نماز دی گل کرنا چھوڑا ہے زیادہ نماز دی گل کرنی چاہیے ہے زیادہ۔ نماز فرض ہے، یہ فرض نبی تے بھی معاف نہیں تے امتی نے کی میں معاف ہو سکتا ہے؟ میرا پیغمبر تب بیمار ہے، دو صحابہ دے موڑھے تے ہاتھ رکھ کے آئے نماز پڑھی۔ تے جڑا امتی چنگا بھلا گھر بیٹھے تے نماز نہیں پڑھتا، ہٹا کٹا صحت مند ہے، اذان سندا پہ ہے، مدی مسجد نہیں آ رہا۔ اللہ دے پاک نبی فرما دیں اگر میرا بس چلے ہا نا انہاں بندیاں دے بچے تے بیویاں گھر وچ نہ ہوویں ہا تب میں نماز چھوڑ دیواں ہا۔ جڑے لوگ نماز با جماعت میری مسجد وچ نہیں پڑھتے انہاں دے گھراں نوں بن کے اگ لا دیواں۔ جڑا پیغمبر شفیق پیغمبر ہے، رحیم پیغمبر ہے، مگر نماز کے معاملے میں اتنی سختی کر رہے ہیں، اتنی اللہ دے پاک پیغمبر وعیدات سنا رہے ہیں کہ اے بندے دا گھر جلا دینا چاہیے ہے۔ جڑا بندہ اللہ دا گھر غیر آباد کیتی کھڑا ہے، اللہ دے گھر وچ داخل نہیں ہوتا، نماز تے عبادت واسطے نہیں آ رہا، اس بندے دا گھر ساڑ دینا چاہیے ہے، جلا دینا چاہیے ہے۔ نبی پاک فرماتے ہیں کہ انہاں دے معصوم بچیاں دا مینوں خیال نہ آندا ہوتا تو میں گھر جلا دینا۔ قیامت والے دن کچھ لوگ جنت وچ لگے ویسے، کچھ لوگ جہنم وچ لگے ویسے۔ ہاں چوترے دے لوگ سارے کٹھے ہو سے
جدو جنت ایک دوے نال ہو سی نا ملاقات وہ وقت جناب وہ فلانا حاجی صاحب جڑا ساڈے محلے چ رہندا وہ کتھے نے وہ اکسی فلانا ملک صاحب جڑا وہ تا اتھا نظر نہیں آتا پیا اکثر یار جنت بہت وڈی ہے پتہ نہیں کسے ہور ٹھکانے تے ہو سی کسے ہور درجے تے ہو سی کسے ہور بلڈنگ وچ ہو سی بہرحال انہاں جنت ساری چھان مارنی ہے مگر وہ بندے وچ نظر نہیں آوڑے انہاں کہ ہن مکان تا یہ دو ہے نہیں یا جنت ہے تے یا جہنم ہے اور تھوڑا جے جہنم والے پاسے پھیرا مار لواں ہو سکدا ہے کسے غلطی دی وجہ تو اوتھے ٹھوکے گئے ہوئے تے ون کے پتہ تک کراں اس ارادے نال جہنم والے پاسے انہوں نے ون کے تے جھانک کے ویکھنا ہے جڑے ویلے اپنی جنت دی اتلی بلڈنگ تے چڑھ سن کھڑکیاں کھول کے تلے جہنم میں انہاں اتوں چھاتی ماری جھانک کے ویکھنا تے انہاں دے کناں میں سلاخاں لوہے دیاں لگیاں ہویاں انہاں دی زباناں اتنیاں نکلیاں ہویاں جڑیاں لٹکیاں پئیاں ہونیاں نے پیاس دی وجہ دے نال روندے وی پئے ہون تے چلاندے پئے ہون انہاں نوں انج اگلیاں نے ٹنگ کے اگ دے اوتے کھلارے ہونے جویں بندہ سیکھاں دے اوتے گوشت لا کے بکرے پورے لا کے تے انہاں نوں بھن چھوڑدا تے تل دیندا ہے او بھنن واسطے تلن واسطے جویں بکرے نوں ٹنگیا ویندا اگ دے اوتے ایویں او بندے ٹنگے پئے زباناں نکلیاں پئیاں تے جہنم دے اندر لہم فیہا زفیر و شہیق اوتھے جہنم دے اندر مختلف انہاں دی آوازاں نکلدیاں پئیاں تاں جو بیشتے برین والے بندے اے بابا ستا پہ میں درمیان ہے جدا خیال کرو اللہ اکبر جاگتے پہ ہو سبحان اللہ تھوڑے سوڑ دا ٹائم ہو گئے ساڑھے بیان دا ٹائم ہو گئے سبحان اللہ بولو گل تو صرف کتھے آ گئی ہن پہلے بیان کریے یا پہلے آرام کریے جی میں برادری دی مرضی ہوئے پہلے بیان ہونا چاہیے یا آرام ہونا چاہیے بیان ہونا چاہیے جی تے بیان ہونا تے وقت آرام اے دو کم اکٹھے نہیں ہوتے عید تے روزہ کدی اکٹھے ہوئے نہیں جدو عید ہوئے اس دن روزہ نہیں تے جدو روزہ ہوئے اس دن عید کوئی نہیں تو ساتھوں بچی کا کٹھے کی نہیں بیٹھے ہو بیان اکٹھا تے آرام اکٹھا یہ دو کٹھے نہیں ہو سکتے یا آرام نو قربان کر دیو تے یا بیان نو قربان کر دیو ایک شے قربان کر کے تے ایک شے حاصل کر لو اور جویں تہاڈی مرضی ہوے میں اوے شروع کر دیواں بیان کے آرام بیان اچھا او بندے اتوں ویکھدے پائن تاں جو نہ جھانک کے ویکھنے تے انہاں دی حالت ظاہر نظر آونی ہے انہاں بندیاں دیاں نظراں کھلیاں رہ ونجڑیاں نے یار انہاں نوں کہ ہو گیا اج انہاں لوگاں نوں جہنم دے اندر کیوں سٹیا گیا اج بیشتے برین تو محروم ہو گئے اللہ دی نعمتاں تے انعامات تو محروم تھی گئے اج جہنم دی اگ دے بلے پہ بلدے نے انہاں جہنم دیاں بلیاں دے اندر سڑدے جلدے پائیں آج پتہ لگدا نہیں پیا انہاں گناہ کیڑا کیتا ہے جرم کیڑا کیتا ہے جڑے ویلے انہاں نے بیشتیاں نے جہنمیاں دی حالت ویکھنی ہے انہاں نوں بڑا ترس آونا ہے بڑا رحم آونا ہے او بڑے ترس تے رحم دے نال اتوں کھلو کے انہاں آ کے انہاں کول سوال کرنا ہے او جہنم دے اندر جلن والے دنیا تے ساڈے کٹھے رہندے آوے کے محلے تے رہندے آسے کی آبادی دے اندر آندے سے مگر اج دسو سلککم فی سقر ما سلککم فی سقر اج کیڑی شے تانوں تھک کے لے گئی ہے اج کیڑی شے تانوں جبر کر کے اس مقام تے پہنچا دیتا ہے جو جنت تھے کو نیڑے وے جنت تو دور ہو گئے ہو جہنم دی اگ دے اندر پہ جل دے ہو ما سلککم فی سقر جلا دے والی اگ تے پے ہو پر جنت تو دور پر دے ہو آخر وجہ کے اگو جہنمیاں نے جواب دے ہونے آخر کالو لم نک من المصلین اللہ اکبر اور جواب سنو جواب سب تو پہلے وہ گل ہے جڑا مطالبہ اللہ بندے تے کیتا کہ تواڈے تے کتنے فرض ہیں
بولو دو فرض ہیں، عبادت اپنے رب دی تے خدمت اپنے ماں پیو دی۔ عبادت میری بھی فرض ہے تے تواڈے والدین دی تواڈے تے خدمت بھی فرض ہے۔ یا تسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اپنے زبانہ نال اپنے جرم دا اقرار کر سن تے اقبال جرم کر کے اپنی زبانہ نال منے سن یار ساڈا سب تو وڈا جرم ہے کہ اللہ جڑا فرض پہلا کیتا کہ عبادت میری کرنی ہے تے ول ساری عبادتاں وچوں افضل عبادت نماز ہے۔ اساں سب تو پہلے اس نماز دے تارے کھاسے نماز دے نیڑے کو نہیں گئے، اذان سنتے رہے تاں کو نہیں گئے، جماعتاں ہوندیاں رہیاں تاں کو نہیں گئے، بلاون والے تاں 5 ٹائم آوازاں دے دے رہن حی علی الصلاۃ۔ یہ دا کیا معنی ہے؟ بولو آؤ نماز دی طرف آؤ۔ یہ بندیاں نو توجہ ہے، دانداں دا جلسہ ہوئے دعوت ملے تو بھاج کے ویندے، یہ کتیاں دی بھیڑ ہوئے اتھے رش ویکھیا کرو، لڑدے کتے پہنتے ویکھ دے سبحان اللہ، دوڑ دے داند پہنتے ویکھ دے بندے پہن، ریچ کتے دی لڑائی تے بھی بڑا رش ہے، دانداں دے میلے تے بھی بڑا رش ہے۔ توجہ ہے یہ 2 ککڑ تے 2 بٹیرے لڑاؤ تاوی بندے کٹھے ہو ویندے۔ کمال ہے یہ اذان مسجد چھوڑیے مؤذن آدھا کھلا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح۔ آؤ جے کامیاب ہونا چاہتے ہو تو نماز پڑھ لو، جے کامیابی چاہتے ہو تو نماز دا فریضہ ادا کر لو۔ مؤذن تا 5 ٹائم اذاناں دیندا رہے، یہ سنتے رہن مگر ٹس تو مس نہیں ہوئے۔ اللہ پاک فرماتے ہیں وَقَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ وَهُمْ سَالِمُونَ۔ انہوں نمازاں دی طرف سڑیا گیا، سجدے کر لو، رکوع کر لو، اپنے ناراض رب نو راضی کرنا وی تے کر لو، لیکن سالم ہون دے باوجود، صحت مند ہون دے باوجود، گھر وچ فارغ بیٹھے دے باوجود نمازاں تے کوئی نہیں آئے۔ اللہ پاک فرماندے نے انہاں نو بناون والا بلاندا رہ گیا نماز پڑھ لو، مگر انہاں نماز کوئی نہیں پڑھی۔ اج جہنم دے اندر اقرار کر کے آندے لم نک من المصلین، ساڈا جرم میں اذان ہویا تساں مسیح والے پاسے بھج کے لگے ویندے آویں تے اساں اپنا داندا دا جوڑا کھول کے میلے تے لگے گئے ہاں، اساں اپنے حل مارن تے لگے گئے ہاں، اپنی زمین نو پھیرا مارن تے لگے گئے ہاں، اساں شادیاں تے روٹیاں کھاون تے لگے گئے ہاں، مگر نماز دا دھیان اساں کوئی نہیں کیتا۔ او بیشت بریم دے پھل کھاون والے ہو، بیشت بریم دیاں نعمتاں کھاون والے ہو، اج تساں مزے پہ کرندے ہو تے تالیوں اللہ آفیندا تے جہنم دی آگ نے سارے دلاں نو جلا کے راہ کر دیتا ہے۔ پیاس اتنی لگی ہے، اتنی شدت دی پیاس لگی ہے جو سنتوڑی شکل ویکھ کے ترستے پایا جو یہ پانی اساں پیواں، یہ پھل اساں کھاواں جڑے تساں پہ کھاندے ہو۔ چلو ساڈے نصیب تک کوئی نہیں ہوئے، بدبختی غالب آ گئی ہے۔ ربنا غلبت علینا شکوتنا وکنا قوما ظالمین۔ اسا بدبخت ہو گیا، بدبختی سارے وجود تے چھا گئی ہے، تا سڑتے تے جلدے تے بلدے پایا۔ اس وقت عبید دے مزے کرن والے ہو، باقی گلاں بعد کسے ایک چھوٹا جیا کام تا کر دے ہو۔ اکثر کیڑا کام کرنا ہے؟ اکثر افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ۔ بہشت جو کھلے ہو
چشمے جاری ہیں نہراں جاری ہیں سلسبیلاں جاری ہیں انج کرو تھوڑا جہا پانی دا گھٹ چا دیو تاکہ جہنم دی اگ دی جڑی جوش چڑھے ہوئے ٹھنڈا ہو بنیا ایک گھٹ پیون نال سانو یقین ہے ساڈا کلیجہ ٹھر وجنا جڑا سڑدا پہ افیزو علینا من الماء افیزو اتو سٹ چھوڑو اتو تسا سٹو ستلو جھپ گئے کسے برتن پا کے سٹو کسے پیالے گلاس پا کے سٹو دور تو تلے پھینک دے وہ اسا او دے پیالے نو پکڑ کے اسا پانی دا گھٹ پی لے افیزو علینا من الماء او اکثر یار اجازت کوئی نہیں مالک دی مالک دی اجازت کوئی نہیں کوئی جنت والی چیزاں جہنم وچ جا نہیں سکدیاں اے نعمتاں ساڈے واسطے بڑیاں تے اے دے وچ ہور کسے دا حصہ اللہ بڑھایا کوئی نہیں اکثر افیزو علینا من الماء چلو پانی تا تساں پیو جوس انار تے کیلے تے سیب دے تساں پی لو کم از کم اپنے منہ دی تھوک تا سٹ دے وہ تھوک وی ساڈے منہ وچ آ پئی تا ساڈا کلیجہ ٹھنڈا کرن واسطے سانو کافی ہے او اکثر یار تھوک سٹن دی اجازت کوئی نہیں اکثر او منا رزقکم اللہ اے جڑے انار کھاندے پئے ہو سارے تساں کھا ونجو جڑے ویلے رج ونجو تے او دے وچوں جڑا بچ ونجے او ساڈے حوالے کر دے ہو واہ یار اس شے دی وی رب اجازت اج چونکہ اساں مہمان تے ساڈا رب ہے ساڈا میزبان دی اجازت تو بغیر مہمان او دے گھر چوں کوئی شے کسے نو دے نہیں سکدا بولو بولو نہیں دے سکدا لہذا اساں تا نہیں دے سکدے او اکثر یار او مما رزقکم اللہ ایک گل چلو اپنی جگہ تے ٹھیک ہے لیکن تسا انار کھا کے چھلکا تا سڑ چھوڑنا ہے کیلا کھا کے تے چھلکا سڑ دیونا ہے کھکڑی کھا کے تے چھلکا سڑ چھوڑنا ہے تربوز تا تسا کھا لینا ہے پر چھلکا تا توڑے کام دا کوئی نہیں چلو ایو چھلکا بھی بہشت برین دے پھل والا آ گیا تا ساڑی بھوک مٹاون واسطے سانو کافی ہے ساڑا یقین ہے وہ اکثر یار ان اللہ حرمہما علی الکافرین اللہ پاک نے اے ساریاں چیزاں جہنمیاں تے حرام کر چھوڑیاں نے اساں تلے سٹ کے ضائع کر سکتے ہاں مگر اے چھلکا کسی جہنمی دے حوالے نہیں کر سکتے اس وقت تہاڈا جرم کیڑا ہے کیوں سڑدے پئے ہو کیوں بلدے پئے ہو انہاں نے پہلا قصور اپنا دسنا لم نکو من المصلین اساں نماز نہ پڑھدے آسے نماز اللہ دی عبادت ہے نماز اللہ دی عبادت ہے تے جڑا اللہ دی عبادت وچ کوئی کوتاہی کرسی تا جہنم ویسی یا اپنے ماں پیو دی خدمت وچ کوئی کمی بیشی کرسی تے تا جہنم ویسی یہ دو شرطاں پوریاں ہوویں دو فرض پورے ہوویں تول اللہ نے وعدہ کیتا کہ تیرا مقام ہونا جنت اللہ فرمایا پہلا فریضہ ایویں قضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اور دوسرے نمبر تے تیرا فریضہ ایویں کہ دنیا دے اندر جدوں تو اپنے باپ پیو نو پالویں ایک نو پالویں یا دوواں نو پالویں تے تو جوان ہو ونجے تیری خدمت نہ کیتی انہاں اپنا خون خرچ کیتا اپنی جان دی کمائی خرچ کر کے تینوں جوان کر چھوڑیا تیریاں شادیاں کیتیاں تیرے مکان بنائے تیرے تے خرچے کیتے اتنا تیری خدمت کیتی اتنا کیتی تو جوان ہو گیا تے تیرے والدین تیری خدمت وچ بوڑھے ہو گئے اللہ فرماتا ہے او تب
پریشانیاں انہوں کھا گئیاں، تیری شادی دیاں پریشانیاں کھا گئیاں، تیرا مکان بناونا ہے، تیرے رشتے کرنے، تیری صحت دا خیال، تیرے کھاون پیون دا خیال، تیرے مکانہ تے کوٹھیاں دا خیال، تیرے ناز تے نخرے اٹھاون دا خیال، تیرے کپڑے تے روٹی دا خیال، تیرے دوا تے دارو دا خیال، او تیرے مصیبتاں تے تیریاں پریشانیاں تے تیرے غماں نے تیرے پیو نو بوڑھا کر دیتا، تیری ماں نو بوڑھا کر دیتا۔ اور اللہ فرماتا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، ہونی نوی تو ایک بوڑا ہو گئی، ہمیں دو میں کٹھے بڑھاپے تے پہنچ گئے گی۔ اللہ فرماتا ہے خدمت تیری ماں نے بھی تیرے نال کیتی ہے برابر دی، تیرے پیو بھی خدمت کیتی برابر دی، وہ خدمت تیری دے اندر بوڑے ہو چکے نہیں، کمزور ہو چکے نہیں۔ اور اللہ فرماتا ہے تیرے تے فریضہ میں نازل پہ کرے نا، یہ تیرے تے فرض ہے کہ ہن انہاں دی خدمت کر، ہن تیرے تے فرض ہے۔ اللہ پاک فرماتے نے ولا تقل لهما اف ولا تنهرهما، ہن تیرے واسطے فرض ہے بھاویں تیرا نقصان بھی ہو بنے اپنے پیو دے سامنے اکھ جا کے گل نہ کری، اپنے پیو نو چھڑک نہ دیوی، اپنی ماں دا دل نہ دکھاوی، ہن تیرے تے فرض ہو گیا۔ ہاں وقل لهما قولا کریما، اور ایہو جہی گل کیتی کر جڑی گل تیرا پیو سن کے تے تینوں دعاواں دیوے، تیرا پیو سن کے تے تینوں بولو بھائی کیوں بھئی تھکتا نہیں میں پائے بس کریے کیا خیال ہے؟ 2 منٹ لا لگیے، پڑھو جی پڑھو، اپنی سارے دوستوں کی رائے ضروری ہے، تو سجاب کو تو میں 2 منٹ گل سنا دے گا۔ سبحان اللہ۔ ہاں قل لہما قولا کریما، ایو جی نرم گل کیتی کر، ایو جی سونی گل کیتی کر، جو تیرا پیو پریشان ہی بیٹھا ہوئے تے تیری گل سن کے خوش ہو ونجے، یہ ایو جی گل کیتی کر جے تیرے پیو دے دل وچ غم تے دریا پہ چلدے ہوئے تے تیرے مٹھڑے بول سن کے تیرے پیو دے دل وچ باغ و بہار پیدا ہو ونجے، چین تے سکون تے سمندر جاری ہو ونجے۔ قل لہما قولا کریما، اپنے پیو ماں دے نال حسن سلوک والیاں گلاں کیتیاں کر، پیار بھریاں گلاں کیتیاں کر، محبت بھریاں گلاں کیتیاں کر، کیوں پتہ کوئی نہیں ویلے دا اے سایہ تیرے سر تو کس ویلے اٹھ ونجے، اے چھتری تیرے سر تو کدا ختم ہو ونجے، اے سیبان تیرے سر تو کدا اٹھ ونجے، دھوپ دا پتا اس ویلے لگدا ہے جدوں چھاں نہ ملے، ہاں چھاں دی قدر اس ویلے آندی ہے جڑے ویلے دوپہر دے ٹائم 12 بجے سورج نکلیا ہوئے 50 سینٹی گریڈ دے تے چڑھیا کھلا ہوئے، پر کوئی بوٹا نظر نہ آوے، کوئی دیوار نظر نہ آوے، کوئی چھت نظر نہ آوے، اس ویلے ننگے نیترے بندہ کھلے آسمان تلے کھڑا ہوئے، اتوں آسمان تے سورج دی تمازت تے حرارت آندی پئی ہوئے، اس ویلے پتہ لگدا ہے بوٹے دی چھاں دی کتنی قیمت ہے، اس ویلے پتہ لگدا ہے تیری کچی جھوپڑی دی کتنی قیمت ہے۔ اللہ فرماتا ہے اے تیرا باپ میں تیرے سر تے رحمت دا سایہ بنایا ہے، اینو رحمت سمجھ کے خدمت کی، رحمت سمجھ کے خدمت کی کر، زحمت نہ سمجھی کر، اینو مصیبت نہ سمجھی۔ پیو ماں جدوں اپنی اولاد نو پالتا ہے یا سنبھالتا ہے وہ مصیبت سمجھتا ہے یا خوشی سمجھتا ہے؟ پتر جم پہ آیا تا باپ خوش ہویا ہے، پتر جوان ہویا تے باپ خوش ہویا، پتر دی شادی ہوئی تے باپ خوش ہویا، ساری زندگی دی جمع پونجی خرچ کر دیتی مگر ناراض نہیں ہویا، جوانی دا خون خرچ کر دیتا مگر ناراض نہیں ہویا،
جو کچھ بھی خرچ کیتا سی تیرے باپ نے تیرے ہوتے خوشی نال کیتا ہے اللہ پاک فرماندا ہے اے شجر سدا بہار سایہ دار اے دے سائے تو فائدہ اٹھا لے اے دی ٹھنڈی چھاں تو فائدہ اٹھا لے اے دی دعا دے ٹھنڈے چھوکے لے لے کر اے دی بد دعا تو بچور یہ تیرا باپ تیرے حق کے دعا چا کرے تے اللہ فوراً قبول کر لیتا ہے تو اللہ فرماتا ہے کلہما قولا کریما وخفض لہما جناح الذل من الرحمہ ہاں جڑے مطلب تو کوئی آندھی نا چیل بچے چانے والی تے تلے مرغی دے بچے ہوئے تے مرغی نال پھردی پئی ہوئے بچیاں نو تے پتہ نہیں ہوتا جو بے شعور ہوندے بے عقل قسم دے ہوندے انہاں نو اس گل دا پتہ نہیں ہوندا دشمن کون تے سجن او تے اڑدی ہوئی چیل نو ویکھ کے نا ماں جلدی کر کے پر چا پھیلا دی جدو پر پھیلاوے بچے دوڑ کے ماں دیا بغلہ میں چاہویں دے بل جدو ماں دیا بغلہ میں چاہویں ماں انج پر بند چا کر دیئے چیل نو آدیئے جو تکلیف دینی مینو دے پر میرے بچے نو تکلیف نہ دے تیرے ٹھونگے میں برداشت کر ساں تیرے پنجے میں برداشت کر ساں تیرے حملے میں برداشت کر ساں پر اپنی زندگی میں بچے نو میں تکلیف نہیں دے ہوئی اللہ دا اما یبلغن اندکل کے بارا جڑے ویلے تیرا ماں باپ بوڑھا تھی ونجے ول جڑے ویلے بندہ بڑھاپے تے آوندا ہے ول ایویں سمجھو کہ بندے دے والدین او بچے دی مانے دے تے جڑے او دی اولاد او والدین دی مانے دو ویندے نے اللہ فرماندا ایویں خدمت کیتی کر اپنے بوڑھے ماں باپ دی وخفض لہما جناح الذل من الرحمہ اپنی خدمت دے بازو بچھا دیتے کر اپنی خدمت دے پر پھیلا دیتے کر اپنے ماں پیو دی انج خدمت کر آنکھ میں ساریاں تکلیفاں آپ اٹھا لے سا پر اپنی ماں نو دکھ نہ پہنچن دے سا سارے تکلیفاں میں آپ اٹھا لے سا پر اپنے باپ دی تکلیف میں برداشت نہیں کرنی ایویں پیار کر ایویں مرغی اپنے بچے تے پیار کر کے اپنے آپ نو قربان کر دے دیئے تو بھی اپنے والدین پہ اپنے آپ نو قربان کر دے حتیٰ کہ آخری حکم اللہ دے گیا ہے رب ارحمہما کما ربیانی صغیرا انہاں واسطے دعا منگی کر کہ دعا انہیں حوالہ دے کے منگی کر جی میں تو بچہ ہوندا میں اے تیرے حق کے دعا مندر ساڑا لال جیتا رہے تتی وانا لگے دکھا تو بچہ رہے جولے چھکر تو بچہ رہے ہون جڑے ویلے تیرے ماں باپ بوڑے ہو گئے ہون جڑے ویلے قریب المرگ ہو گئے ہون انہاں نو اللہ دے حوالے کرن لگے تے ہون آنکھی کو رب ارحمہما اللہ اے میں ہڈیاں دا ڈھانچہ تیرے حوالے کرن لگا اللہ اے ہڈیاں دی مٹھ تیرے حوالے کرن لگا اللہ جیویں انہاں دنیا تے میرا دکھ برداشت نہیں کیتا تے میری راحت دے سارے اسباب پیدا کیتے ایویں ہن میں تیرے حوالے کرن لگا اللہ اگا انہاں دے راحت دے سامان تو بڑھا چھوڑ میرے کول پہنچ کے انہاں نو پریشانی کوئی نہ ہوئے دکھ انہاں نو کتنے فرض ہیں ساڑھے ہوتے پہلا فرض عبادت کے دیکر نماز عبادت اللہ واسطے پڑھ روزہ عبادت اللہ واسطے رکھ حج عبادت اللہ واسطے کر زکاة صدقات اللہ نے فرض کیتا ہے اللہ نے نام دے خرچ کر جڑا کچھ عبادت دی شکل ہوئی وہ اللہ کو علاوہ کسے دے نام دی نہیں کرنی مرتا ونی مگر کسے نام دی عبادت نہ کری سولی دے پھٹے تے چڑھ جاویں مگر اللہ کو علاوہ کسے دی عبادت نہ کری حتیٰ کہ تینوں ٹکڑے ٹکڑے کر دے یا بلدی بٹھی تھا دے پھا پا دے اس بٹھے دے اندر تا جان پا دے مگر اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کری کیوں جو اے
حق کے اللہ دا اے حق کے اللہ دا تے اللہ فرماتا ہے خدمت حق کے تیرے ماں باپ دا اللہ اکبر ماں باپ دا بندہ فرما بردار ہوئے نا او دی فرما برداری دے اثرات رہنی دنیا تک شیخ عبدالقادر جیلانی آقا رحمت اللہ علیہ او محبوب سبحانی یزدانی وجدانی رحمانی سبحانی شیخ عبدالقادر جیلانی آقا رحمت اللہ علیہ انہاں دا بچپن دا دور ہے گھروں نکلن لگن اپنی بستی جیلان بستی وچوں نکلن لگن بغداد جا کے علم حاصل کرنا بغداد جا کے علم حاصل کرن دینا نال جی نکل دے پئے ماں نے بغداد پہنچاون واسطے ماں نے اپنے بچے نو تعلیم واسطے گھروں کڈ دی پئی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی والدہ نے اپنے بچے دا سامان تیار کیتا اپنے بچے دا ساز و سامان تیار کیتا میرا بچہ مسافر بن کے ویندا پیا مدرسے دے اندر بن کے تے دین دا علم حاصل کرنا ہے او دے واسطے جتنیاں چیزاں ضرورت ہیں وہ ساریاں پیک کر کے تیار بھی کریں دی حتیٰ کہ ایک گڈڑی دے اندر ایک کپڑا کڈیا سی کپڑا کڈ کے اس کپڑے دے اندر 40 دینار پا کے تے اتو تروپے مار کے تے سی دیندی ہے ول بچے نو اج کمیز اتار کے بچے نو او پوایا او دے وچ پیسے تے دینار ول تو کمیز پوا دیتا نال سارا سامان چوا دیتا آکھن لگی عبدالقادر ویندا پیا دین سکھن ویندا پیا دین سکھن پیا ویندا ہے ایک وصیت میری لکھ لے میری نصیحت لکھ لے میں تیری ماں تو میرا بیٹا ہے بیٹا باویں جڑے مقام تے بھی پہنچ ونجے ماں دی جتی دی خاک ورگا بھی نہیں بھاویں زمانے دا ولی بن ونجے بھاویں زمانے دا پیر بن ونجے بھاویں زمانے دا فقیر بن ونجے حتیٰ کہ جے بندہ نبی بھی بن ونجے اللہ نبی نو بھی آتا ہے تیری جنت بھی تیرے ماں دے قدمہ وچے ان الجنت تحت اقدام الامہات نبی علیہ السلام نے فرمایا اللہ نے جنت بندے واسطے ماں دے قدمہ دے تلے رکھی ہے قدمہ دے تلے کے مطلب ماں دی خدمت رکھی ہے پیو دی خدمت رکھی ہے اوسطها باب من ابواب الجنہ باپ نو جنت دا درمیانہ دروازہ آکھے تے ماں نو مٹھو جنت آکھے پیو جنت دا دروازہ تے ماں سالم جنت اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ نے تیری خدمت دے بدلے جنت نو دیونی ہے تیری ماں دی خدمت بدلا جنت تیرے پیو دی خدمت تیرا بدلا جنت ہاں شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ونجن لگے ماں کھا لگی عبدالقادر میری وصیت سن کے ونجی ہاں آنکھیں جی اماں قربان اماں سبحان اللہ یہ ماں پیو دی خدمت جڑی ہے کوئی معمولی نہیں یہ چلے آ رہے ہیں پرانے دور تو وطیرہ اللہ دے جتنے نیک ولی ہن وہ بھی ماں پیو دی خدمت کر رہے ہیں حتیٰ کہ جڑے نبی ہن وہ بھی ماں پیو دی خدمت کرنے والے وہ حضرت عیسیٰ علیہ السلام ماں دی گود چھا ترائے دن دا بچہ ہاتھ اللہ اس نے بلوا دیتا جب بولے ترائے دن دا بچہ اس نے بھی یہ گل کی تھی قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا اللہ اکبر اتنے دن دا بچہ بھی بغود بول کے آندا لوگوں میں اپنی ماں دا خدمت گارا میں
اپنی ماں دی خدمت واسطے پیدا آیا اللہ دی عبادت واسطے پیدا آیا تے ماں پیو دی خدمت واسطے آیا ولم یجعلنی جبارا شقیا میں بد نصیباں وچوں کوئی نہ میں تا خوش نصیب بچیاں وچوں خوش نصیب بچہ بد نصیب تا او ہوئے جدا ماں پیو جیندہ تے خدمت نہ کرے خوش نصیب تا ہوئے جدے والدین زندہ ہوئے تے وہ اپنی زندگی دے اندر اپنے ماں پیو دی خدمت کر کے اپنے ماں پیو نو راضی کر لوے تا نبی پاک نے فرمایا رضا رب فی رضا الوالد و سخط رب فی سخط الوالد اللہ اپنی رضا تیرے پیو دی رضا میں رکھی اللہ اپنی رضا تیری ماں دی رضا دے اندر رکھ دیتی ماں راضی تے رب راضی اب راضی تے رب راضی ماں نو راضی کرن واسطے آ شیخ عبدالقادر جیلانی کے کام کیتا ہے جڑے ویلے ماں نے انہوں روانہ کرن لگی آکھن لگی عبدالقادر میری وصیت ہے ایک بندہ 1000 نفل پڑھدا ہے تے ایک بندہ دن وچ ایک واری سچی گل چا کردا ہے میری وصیت دے مطابق 1000 نفل پڑھن والے بندے کولو سچی گل کرن والا زیادہ عابد ہے ماں کھل لگی عبدالقادر مر جاوی مگر کوڑ نہ ماری گل جدوں بھی کرے جتھے پھس وجے گل سچی کری بھاویں فائدہ ہوئی تے بھاویں گھاٹا ہوگی سچ دا دامن نہیں چھوڑنا چونکہ سچ دا دامن پکڑیو تو ایک بندہ 1000 نفل پڑھدا کھلا ہوئے ایک بندہ سچ کھلا بولیندہ ہوئے 1000 نفل پڑھن والے عابد کو سچ بولن والا افضل ہو سکتا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں جڑے ویلے بغداد دی طرف جیلان وچوں قافلہ روانہ ہویا میں بھی ایک بچہ ہون دی حیثیت نال اپنا سامان لے کے تے قافلے دے اندر شریک ہو گیا قافلہ چلدا گیا جنگل دے راستے دے اندر ایک جگہ تے وادی آئیے اس وادی تے جنگل دے اندر اگے ڈاکا پے گیا قافلے والے انو ڈاکو پے گئے قافلے والے انو ڈاکو پہ گئے ڈاکو نے آکے دے قافلے دے ایک ایک بندے دی تلاشی لئیے او دے پیسے بھی لے لیں او دا سامان بھی لے میں سائیڈ تے کھلو کہ چونکہ میں چھوٹا جیا بچہ میرے علیہ پاسے کوئی نہیں پیاندا باقی سارے لوگ آنو لٹ دے پہنتے قافلے والے دا مال لٹے دے پہن حتیٰ کہ جڑے والے اس تو فارغ ہوتے ایک ڈاکو میرے کو لاندہ ہے آتا سنا ماں خطبو کا یا سبیج او بچہ تیرا کے آلے آکے ٹھیک ہے الحمدللہ میں تا ٹھیک ہاں آکے تیرے کولوئی کوئی شہر اس تا ڈاکو کیتی نے بدا کہ یہ بچہ ایدے کولو کے ہو گئے قافلے علیہ ہم سامان لٹے آگے ایش ہوتا بچہ ویسے نال جا رہے تیرے کول کوئی چیز ہے یا کوئی نہ آخر میرے کول 40 دینار ہے وہ ڈاکو ہس پیا آکے بچہ ویکھو تیری گل ویکھو آدھے نا منہ ویکھتے اپنی گل ویکھ یہ چھوٹا جہا بچہ تے 40 دینار کی تھو ڈاکو ہس کے تے اگے لگا گیا کہ بچہ بداب کیا کرتا دوسرا ڈاکو آیا سارے قافلے والے انہوں لٹ کے جڑے والے بچے کو پہنچ گیا تھا ماں خطبوں کا یا سبھی او بچہ اے دس تیرے کو بھی کوئی چیز ہے یا کوئی نہ اس ٹائم کو شیخ عبدالقادر جیلانی تھا میرے کو تو 40 دینار ہے وعدہ یار دی عمر ویکھو دے دیا گلاں ویکھو 40 دینار دے کولو کتھوں آیا تے کیویں آیا او ڈاکو بھی ہنس کے اگے لگا گیا حتیٰ کہ 3 ڈاکو آیا پوچھتا ہے تیرے کولو کوئی چیز ہے آکے جناب میرے کولو 40 دینار ہے او بندہ حیران ہو گیا ڈاکو کہ اس عمر دا بچہ اتنی عمر دے اندر اتنی قیمت دے پیسے دے کولو کتھوں آ گیا ہے اخیر دے اندر او ڈاکو شیخ عبدالقادر جیلانی نو پکڑ کے اپنے ڈاکوؤں دے سرگنے کول کھل گیا ہے وڈے ڈاکو کول کھل گیا ہے جنہوں نے سارے ڈاکو دا سردار بنیا ہویا او دا نام احمد بغدادی ہے توجہ ہے او احمد ہے او دا نام توجہ ہے
احمد کول جڑے ملے گئے نے احمد بدوی کول گئے احمد بدوی نو آتا ہے او میرے سردار جی سارا مال اساں لٹ کے کھیلنا آیا سارا قافلہ لٹیا گیا ایک اے بچہ جڑا بچ گیا چونکہ اے بچہ دے کولوں تا کچھ نہیں لیکن آتا ہے میرے کولوں 40 دینار ہے ساڈا عقل تے دماغ تا نہیں منیندا تھوڑا سا تیرے حوالے پہ کرے دیاں تو جان تے بچہ جانے اس ڈاکو احمد بدوی نے آکھیا بچہ سچی گل کر اور میدان آ گئی جڑی گل مذاق نہ کرے سچی گل کرے آکھن لگا ڈاکواں دا سردار سچی گل ہے میرے کول 40 دینار ہے آکھے کتھے لے آکھے میریاں بغلاں وچ کپڑے نال سیتا ہوئے میری بنیان دے نال سیتا ہوئے تے بغلاں دے تلے ہوئے پیا ہوئے انہاں کے لہاوے دا چولا قمیص اتاریا تلو بنین اتاری تے سیتا ہوئے او دی سلائی نو کھیڑیا گیا دھاگے توڑ کے وچوں گنے تے 40 دینار ڈاکو احمد بدوی حیران ہو کے آندا ہے لوگاں کول پیسے ہوئے تے ڈاکا پے ونجے تا لوگ کوڑ بھی مارنا پوے مار کے چھپاندے جو میری رقم مال میرا بچ ونجے کوڑ نال بچدا تے بچ ونجے ڈاکو دے ہتھے نہ جان ونجے او بچہ تو کیوں نہیں بندا ہے تیرے کول قیمت تے مال موجود ہے تو اپنی زبان نال ادا کھڑا میرے کول 40 دینار ہے آکھن لگا احمد بدوی میں کوڑی دنیا دے بدلے 4 ٹکیاں دے بدلے اپنی ماں دی وصیت نو چھوڑ کے اپنی ماں دی نصیحت نو چھوڑ کے اپنی ماں نو ناراض کر دیواں دنیا دے پیچھے بلن جے ماں ناراض ہو گئی تا میرا رب بھی میرے تے راضی نہیں ہونا اس وقت میں ماں دی وصیت تے عمل کیتا ہے میری ماں نے آکھے مر جا مر ونجی کوڑ نہ ماری جدوں گل کری تے سچی کری جدوں بھی گل کری میں اپنی وصیت جڑی ماں دی ہے نہ اونوں نہیں بھلا سکتا جو مطلب میری اماں ناراض ہو ونجے کہ میں وصیت کیتی ہے سچ بولی تے تو کوڑ کیوں مارے او احمد بدوی دے اکھاں وچوں آنسو آ گئے ڈاکواں دا سردار روون لگ گیا ور جڑے نال باقی ڈاکو ہن او بھی روون لگ گئے احمد بدوی نے آکھا او ڈاکو جتنا سامان لوٹ کے آئے ہو سارا واپس کر دے آج اس بچے دی گل میرے دل تے اثر کیتا ہے کہ اے بچہ اپنی ماں نو ناراض نہیں کر سکدا تے میں اونوں ناراض کیتی ودا جس مینوں پیدا کیتا میں رب دا نافرمان بنیا ودا اے تے اپنی ماں دی نافرمانی نہیں کرتا اوتھے بیٹھ کے شیخ عبدالقادر جیلانی دے ہاتھ تے بیعت کر کے سچی توبہ کیتی کہ جتنا مال لوگاں دا لٹیا ہے او بھی واپس کرساں تے آئندہ کسے دا ایک پائی پیسہ اپنے کول نہ رکھساں اس حال دے اندر او احمد بدوی شیخ عبدالقادر جیلانی دے ہاتھ تے بیعت کر کے دنیا تو ولی بن کے ٹریا ماں پیو دی خدمت وچ فائدے بڑے ہیں مگر تھوڑا ٹائم ہون دی وجہ نال میں ساری گلاں تے نہیں کر سکیا جتنی میں کیتی ہیں اللہ قبول کرے اللہ تھوڑا آونا قبول کرے اللہ ساڑے بھائی آصف صاحب دی کوشش قبول کرے